پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سفارتکاری دے حوالے نال پوری دنیا دے اندر بدنام ہو گیا ہے۔ سفارتکار راہ دے اہلکار جرائم پیشہ گروہ اور امیت شاہ کینیڈا وچ سکھ کارکن کو نشانہ بنانے والے گٹھ جوڑ دی باقاعدہ طور دے نشاندہی ہو گئی ہے۔ ہردیپ سنگھ نجر دا قتل اس گل دی نشاندہی کردا ہے کہ مودی حکومت تے اصل کردار کو پوری دنیا دے اندر بے نقاب ہونا چاہیے۔ گزرے سال سکھ کارکن ہردیپ سنگھ نجر دے قتل وچ بھارتی سفارتی عملہ ملوث ہونے دا باقاعدہ طور دے انکشاف ہو گیا ہے۔ بھارت سن کینیڈا دے اندر اس تے شہریاں دے تے حملہ کرنے دے واسطے اپنے سفارتکاراں اور منظم جرائم پیشہ افراد کو استعمال کرنے دا انتخاب کر کے ایک یادگار اور تاریخی غلطی کیتی ہے۔ بھارتی حکومت کینیڈا وچ ٹارگٹ کلنگ دے واسطے مجرماں دے نال ملی ہوئی ہے۔ امیت شاہ اور راہ دے ایک سینئر اہلکار سن کینیڈا وچ سکھ کارکناں دے اوتے حملہ دی اجازت دتی ہے۔ کینیڈا سن سکھ کارکن ہردیپ سنگھ نجر دے قتل وچ ملوث ہائی کمشنر سمیت 6 بھارتی سفارتکاراں کو اپنے ملک تھی کڈ کے دا ہے۔ ستمبر 2023 وچ کینیڈا وچ سکھ کارکن ہردیپ سنگھ نجر دے قتل دا انکشاف بھارت کو اور مودی حکومت کو انصاف کے کٹہرے وچ کھڑا کرنے دا بہت بڑا ثبوت ہے۔ مودی دا بھارت اپنے بدماش اقدامات اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ذریعے علاقائی اور عالمی امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بنتا جا رہا ہے۔ بھارت لمبے عرصے تھی پاکستان وچ بھی دہشت گردی دی کاروائیاں دی مالی معاونت اور منصوبہ بندی کر رہا ہے۔ اپنی گرفتاری کے بعد بھارتی جاسوس کلبھوشن یادو سن پاکستان وچ تخریبی سرگرمیاں وچ نوئیں دہلی دے ملوث ہونے دے بارے وچ مال کما دینے والے انکشافات کیتے سے پاکستان سن بار بار دنیا کو جنوبی ایشیا وچ بھارت تے عدم و استحکام دے کردار تھے باخبر کیتا ہے۔ بین الاقوامی برادری کو یہ سمجھنے دی ضرورت ہے کہ RSS دی حمایت والی مودی حکومت پوری دنیا دے انساناں دے واسطے خطرہ بنتی جا رہی ہے۔ مودی حکومت دی فاشسٹ ذہنیت کو پرکھنے دا وقت ہے۔ اس سے پہلا بھارت کو لگام دینے دی ضرورت ہے کہ پوری دنیا وچ مزید جانا ضائع نہ ہون۔